فرمایا کائنات دے لوگو اسے مٹی دے وچوں تانوں پیدا کیتا گیا، ایک وقت آئے گا اس مٹی دے اندر تانوں دوبارہ لٹایا جائے گا، چھپایا جائے گا، اور پھر وہ وقت بھی آئے گا اس مٹی دے وچوں تانوں دوبارہ نکالیا بھی جائے گا۔ مٹی تو بنیا ہے، مٹی وچ جانا ہے تے مٹی چو پھر کھڑے ہونا ہے۔ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول بھاویں مٹی مل نہیں پینا، آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ پینا۔ اللہ اللہ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے گندا بندہ، برا بندہ، زانی بندہ، بدکار بندہ، شرابی بندہ، مشرک بندہ بغیر توبہ دے مر جائے، نبی پاک نے دی موت دا سارا منظر بیان فرمایا ہے۔ نبی پاک فرماتے نے گندے بندے دی جہان نکلن دا سما کیویں دا ہے، اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى۔ فرمایا کائنات دے لوگو گندے بندے دی روح جسم وچوں کیویں نکل دی ہے، آسمان تو فرشتے آ گئے جان کڈن والے۔ نبی پاک فرماتے نے ایک گندا جہا ٹاٹ جہنم دے وچوں لیاندا گیا، جدے جو گندی جیفا دی بدبو آندی ہے، جیفا مانا مردار، مردار جیسی بدبو دے وچوں آ رہی ہے۔ نبی پاک فرماتے نے اے بندہ لیٹیا ہے، ملک الموت آیا اور ملک الموت نے آ کے آکھیا یا ایتھا النفس الخبیثہ، گندی جان گندے جسم وچوں باہر آ جا۔ نبی پاک فرماتے نے جو ہی فرشتے نے گل کیتی تے روح اندر ڈرن لگ پئی، روح بندے دے جسم اندر کمبن لگ پئی اور روح بدن دے وچ دوڑن لگ پئی۔ جدو روح بدن وچ دوڑ دیئے ادو بندے دا پورا جسم کمبن لگ جاندا ہے۔ والتفت الساق بالساق، پنڈلی نل پنڈلی ماردا پیا ہے، زمین تے لیٹیا ہے، تیڑیاں زمین تے رگڑدا پیا ہے۔ اللہ اللہ اکھاں پٹھیاں ہو گئیاں نے، ہاتھ پیچھے نو مڑ گئے نے، اور جناب ایتھے حلق اندر آ کے جان رک گئی ہے۔ بولنا چاہتا ہے بولیا نہیں جاندا، گل کرنا چاہتا ہے گل کیتی نہیں جاندی، اپنا دکھ دسنا چاہتا ہے اپنا دکھ دسیا نہیں جاندا۔ سجے کھبے کھڑے ایدا باپ، ایدی والدہ، ایدے بہناں تے بائی کہندے نے کیلا من راک، جاؤ کو دم کرن والا لے کے آؤ، کوئی پھوکاں شوکاں والی سرکار لے کے آؤ، کوئی ٹیکا لگان والا لے کے آؤ، کوئی پھکیاں والا بندہ لے کے آؤ، کوئی انجیکشن والا ڈاکٹر لے کے آؤ، پتہ لگے نو مرض کیڑی لگی ہے، اس مرض دا نام کی ہے جس مرض اندر بندے دے ہاتھ مڑ جاندے نے، اس مرض دا نام کی ہے جس مرض اندر اکھاں پٹھیاں ہو جاندیاں نے، اس مرض دا نام کی ہے
जिस मर्द अंदर बंदा पिंडी नाल पिंडी मारन लग जाता है, इस मर्द का नाम की है जिस मर्द अंदर बंदा जमीन टेढ़ियां रखने लग जाता है। दमा वाला भी आया, फूका वाला भी आया, और जनाब तबीदा वाला भी आया, फकियां वाला ते जनाब टीकियां वाला भी आया। ओए डॉक्टरों, ओए हकीमों, दसो ते सही ना एक कीड़ी मर्द लगी है जिस मर्द अंदर दा हाल हुंदा पिया है। वो कहते ने सानू कोई नहीं पता है क्यों हो गया दे नाल आसमान तबाह आंदी है, असी दसने आ इंज क्यों हुंदा पिया है, अल्लाह क्यों हुंदा पिया है। फरमाया फला सद्दका वला सल्ला वलाकिन कज़्ज़बा व तवल्ला। फरमाया दियां अखां तां पुठियां हो गईयां, हाथ तां पिछे नूं मुड़ गए, तां एड़ियां रगड़दा पिया, तां जान हलक अंदर आके फस गई है। गुनाह दाए वे के नमाज भी कदी नहीं सी पढ़ी ते ज़बान तो सच भी कदी नहीं सी बोलिया। कुरान ये 29वां पारा है, ये सूरतुल क़यामा है। ये जंग अखबार दियां खबरां नहीं, ये नवाए वक्त दी सुर्खी नहीं पाई जान, ये अल्लाह दी किताब कुरान है। अल्लाह अल्लाह तवज्जो करना कदराते जी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल। नबी पाक फरमाते ने जान निकल दी दे बदन दे विचों, फरिश्ता जबरदस्ती रूह निकालदा है और दी रूह ते जान जो जांदी है जिवें बरीक जा दुपट्टा किसे कंडियां वाली खारदार छापी उत्ते पाया जाए, एक पासों नुक्कर तो पकड़ के खिंचिया जाए, जिवें वो कपड़ा टुकड़े टुकड़े हो जाता है, एवें गंदे बंदे दी रूह ते जान भी टुकड़े टुकड़े हो जाती है। जिस्म चो रूह निकल गई है, निकाल दिया नाल फरिश्ते ने उस गंदे टाट अंदर लपेटिया है। जिहड़ा टाट लियांदा गया जहन्नम दे विचों, उस अंदर दी रूह नूं लपेट दिता गया है। नबी पाक फरमाते ने जो ही रूह नूं लपेटिया गया है, बदबूआं आण लग पईयां, ताफन फैलन लग पिया, स्मैल फैलन लग पई, जिवें बंदा किसी गंदी चीज नूं हाथ ला बवे ना, बंदा नफरत करदा करैत करदा। नबी पाक फरमाते ने फरिश्ता नफरत करदा दी जान ते रूह तो, जल्दी जल्दी दूजे नूं पकड़ांदा है, दूजा तीजे नूं पकड़ांदा है, इंज मकरों लांदे ने ते जान छुड़ांदे ने। नबी पाक फरमाते ने जरूर आसमान तक, पहले आसमान तक ले जाई जाती है। हजर रूह पहले आसमान दे करीब पहुंचती है कि गंदियां बदबूआं गंदियां स्मैलां पहले आसमान दे फरिश्ते जनाब वो स्मैलां उन्हां तक पहुंचदियां ने। वो आपस अंदर गल्लां करन लग जांदे ने, ये केड़ा गंदा हुंदा पिया है। नबी पाक फरमाते ने इहदा जिहड़ा गंदा नाम दुनिया ते पिया होया है ना, वो ना लैके पुकारदे ने। कई बंदे इन्ना गुनाह करदे ने कि गुनाह दी वजह तो उन्हां दा नाम ही गंदा पै जांदा है। कई बंदे इन्ना जिना करदे ने उन्हां दा नाम जानी पै जांदा है। कई बंदे इन्ना झूठ बोलदे ने उन्हां दा नाम ही झूठा पै जांदा है। कई बंदे इन्ना सूद खांदे ने उन्हां दा नाम ही सूदखोर पै जांदा है। कई बंदे शिरक करदे ने उन्हां दा नाम ही मुशरक पै जांदा है। कई बंदे बदफेलियां करदे ने उन्हां दा नाम ही गंदा पै जांदा है। फरमाया जिहड़ा गंदा नाम इस बंदे दा ओ फरिश्ते लैंदे ने, ओ फलाना जानी सी ना, ओ फलाना बदकार सी ना, ओ फलाना गंदा बंदा सी ना, जिहड़ा ओ मर गया दी रूह आंदी पई है ना, आसमान तो इजाजत नहीं मिलदी। अल्लाह फरमाते ने दरवाजे नहीं खुल सकते जनाब आसमान दे, इस बदबख्ती दी रूह नूं सिज्जीन अंदर फेंक दिओ। सिज्जीन एक दफ्तर दा नाम, एक रजिस्टर दा नाम है, जिस रजिस्टर दे अंदर
گندے بندیاں دے نام مینشن کیتے جاندے نے اور بعد مفسرین فرماندے نے سجین ایک جیل دا نام ہے جس جیل اندر گندے بندیاں دیاں روحاں قیامت تک قید کیتیاں جاندیاں نے ہن روح چلی گئی سجین اندر بدن پیاریا دنیا دی اندر بدن پیاریا جناب تیرے پنڈ اندر گاؤں اندر شہر اندر محلے اندر ملک اندر اور روح دا حال سن لیا ہے ہن بدن دا حال سن لو مر گیا ہے روح جس وچوں نکل گئی ہے ہن جناب بالکل بے جان ہو گیا ہے اکھاں نو تاڑے لگ گئے نے انج اکھاں کھلیاں رہ گئیاں نے کدیاں بدماش دیاں اکھاں کھلیاں رہ گئیاں نے کدیاں ناڈے کھان دیاں اکھاں کھلیاں رہ گئیاں نے کدیاں پھنے کھان دیاں اکھاں کھلیاں رہ گئیاں نے کدیاں کہندا میں انج دی لڑائی کراں گا کہ تیریاں اکھاں کھلیاں رہ جان گیاں میں انج بدلہ لاں گا تیریاں اکھاں پٹی جان گیاں تینوں پتہ لگے گا کہ جٹ پھر آیا ہے تینوں پتہ لگے گا کہ بٹو نے بدلہ لیا ہے تینوں پتہ لگے گا کہ ملک پہنچے نے جڑا لوکاں نوں کہندا سی او تیریاں اکھاں کھل جان گیاں اج انج دیاں کھلیاں نے بند ہی نہیں کر سکدا کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں نبی پاک فرماندے نے جدوں فرشتہ بندے دے جسم وچوں روح کڈ لیندا ہے نا تے روح لے کے آسمان ول چڑھدا ہے انسان حیران پریشان ہو کے اپنی روح ول ویکھدا رہندا ہے تاں اکھاں تاڑے لگ جاندیاں نے تاں بندے دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے بندہ ششدر رہ جاندا ہے بندہ ہکا بکا رہ جاندا ہے اے میرے نال کی بنیا ہے اے میری جان کدھر جا رہی ہے اے میری روح میرے پنجرے دے نکل کے کدھر جا رہی ہے تاں بندے دیاں اکھاں نوں تاڑے لگ رہے پر میں پہلا کم کریا کرو اکھاں بند کر دیا کرو نا اکھاں کھلیاں نے چھیتی چھیتی بند کر دتیاں گئیاں گوٹھے نال جوڑ کے رسیاں نال بند دتے گئے اللہ اللہ میں قربان جاواں کیوں آکڑ کھان دے آکڑ جان دا خطرہ ہے آکڑ کھان دے آکڑ جان دا خطرہ ہے آکڑ کھان دیاں لتاں آکڑ جان دا خطرہ ہے آکڑ کھان جڑا ہے نا اے دے پیٹ دے آکڑ جان دا خطرہ ہے تاں جتنیاں بھی اے دے جناب نک وچ روئی ڈال دتی گئی ہے اے دے ہتھاں نوں بالکل سیدھا کر دتا گیا ہے آکڑ کھان دے آکڑ جان دا خطرہ ہے اللہ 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 میں قربان جاواں ویرو کڈی خوفناک داستان ہے میری تے تہاڈی کڈی خوفناک داستان ہے میری تے تہاڈی ڈر کیوں نہیں جے لگدا کیوں نہیں جے ڈر دے کیوں نہیں جے توبہ کر دے او اندھیری قبر دی رات کیوں نہیں جے یاد کر دے او اندھیری کال کوٹلی کیوں نہیں جے یاد کر دے اے بیلیو اے تین جیے نا کبوتر ڈر کی اکھاں بند کر لوے کہ مینوں کچھ نہیں ہونا آخر بلی دے پنجے تھلے دنیا آئی جانا ہے نا اکھاں بند کرم دا فائدہ کوئی نہیں قبر تو ڈر دیاں گانے سن کے قبر دا ڈر مقام دا فائدہ کوئی نہیں مرنا ہی مرنا ہے جانا ہی جانا ہے قبر وچ پہنچنا ہی پہنچنا ہے اللہ کی زمین پر یہودیت بھی ہے اللہ کی زمین پر نصرانیت بھی ہے اللہ کی زمین پر مجوسیت بھی ہے بے شمار مذاہب اللہ کی زمین پر کچھ آسمانی ہیں کچھ غیر آسمانی ہیں مشرق تو لگ کے مغرب تک شمال تو لگ کے جنوب تک مذہب کئی نے اختلاف کئی نے روڑے کئی نے لیکن پورے نسل انسانی دا ایک مسئلے تے اتفاق ہے اس مسئلے دا نام موت ہے وہ جدہ جدت اختلاف ہی کسی نے کوئی نہیں جس مسئلے میں کسی کو اختلاف نہیں اس مسئلے پر کسی کی توجہ نہیں جس مسئلے پر کسی کو کوئی اٹیک نہیں وہ مسئلہ سانو یاد ہی نہیں ہائے اللہ اللہ توجہ کرنا آؤ فکر کیجئے کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا
کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا 2 دن کی زندگی ہے 2 دن کا میلہ اس جگ دی سرائی میں مسافر رہنا 2 دن کا مسافر رہنا 2 دن کا مسافر جینا 2 دن کا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا اللہ اللہ توجہ کرنا ذرا بدن لٹا دیتا گیا کہ پھٹڑے دے اتے پھٹڑا پھٹڑا ایڈے ایڈے سپرنگاں والا بیڈ بنایا ہے کہندا بان دی منجی تے ستا نہیں جاندا بان دی منجی تے لیٹیا نہیں جاندا اج نرم و نازک بدن نو پھٹڑے تے لٹایا ہے سخت پھٹڑا تو کہنا ہے میرے بچے میری دولت میرے پیسے میرا مال میں میری کوٹھی میری کار کچھ بھی تیرا نہیں اکھاں بند ہون دی دیرے سائیاں تینوں پانا بھی اس پھٹڑے تے جڑا مسیح تو لے کے آنا ہے میری دولت میری جائیداد میرا بیڈ روم اور کچھ نہیں تیرا ایتھے اکھاں میٹن دی دیر سائیاں تینوں گھر دی منجی بھی نہیں دینی مسیح دے پھٹے تے مسیح دی منجی تے پانا ہے تو بنیا کی پھرنا ہے بھلیا کتھے پھرنا ہے کمڑیا کیڑیاں پھلانج لگا پھرنا ہے آؤ حقیقت سو دیکھو آنکھیں کھولو یہ حقیقت ہے اس حقیقت سے بالکل انکار نہیں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار ہو کی مجبور آخر پھٹڑے تے پایا ہے اتار لو کپڑے اس دے آخ سنایا ہے کسے دے دل ذرا رحم نہیں آیا ہے پاڑن پوشاک تھاں تھائیں اللہ اللہ میں قربان جانا جے کتے محشر دا تذکرہ چھیڑ لئیے نا جے کتے قبر دا تذکرہ چھیڑ لئیے نا تے بعد اندر بندے کہیں دینے مولوی جی تے آج ڈرائی گئنے آج تے اسی سننا ہی نہیں چاندے اسی کبوتر دنا اکھاں بند رکھنا چاہنے اسی کہنے بس اکھاں بند رہن اکھاں بند کرنا حقیقتاں لکیاں نہیں کر دیاں حقیقتاں چھپیاں نہیں کر دیاں دریا نہ کر قبر تو تیاری کریا کر کمڑیا تیاری کریا کر تیاری ہوئے گی تے نالے ایک گل ہو رہے بندہ ڈیفنس وچ کوٹھی پائے نا پھر ڈیفنس جان نو دل بھی کر دائے بندہ بیرون ملک پراپرٹی خریدے نا پھر بیرون ملک جان نو دل بھی کر دائے سانو قبر تاں چنگی نہیں لگ دی سانو معاشر دا تذکرہ تاں چنگا نہیں لگ دا اسی اگے پراپرٹی بنائی کوئی نہیں اسی اگے کوٹھیاں بنائیاں کوئی نہیں او کچھ کوٹھیاں اتھے بنانا او کچھ گلاں اس جان واسطے چھڑ دے کوئی منہ تے تھپڑ مار کے ٹر جائے نہ آکھیا کر میں شام تک مک لواں گا بلکہ کیا کر میں تینوں اگلے جہان پوچھ لواں گا پھر اگلے جہان دا شوق پیدا ہو جائے گا پھر اگے جان دا بندے دے دل وچ شوق آ جائے گا اگے پراپرٹی ہے کوئی نہیں تے مرنو کیویں دل کرے اگے کچھ پچایا کوئی نہیں اتھے جان نو کیویں دل کرے کچھ چیزاں پہنچانا ہے اتھے تاکہ اتھے جان نو میرا تیرا دل کردا رہے اللہ اللہ میں قربان جاواں پھٹڑی تے لٹایا یاد کریا کر روزانہ اپنی موت جی کتے بابا بچارہ کرے بہ نا 4 بالاں وچ تیاں پتراں وچ بیوی نو بٹھا کے جے میں مر گیا نا تے انج کریا جے تو چھتی منہ اگے ہاتھ رکھ لے نا کیویں دیاں گلاں کر دے جے کیویں دیاں گلاں کرنا صحیح گلاں کرنا بندے صحیح گل کرن ہی نہیں دے منہ تے ہاتھ رکھ دے نے
یاد کیا کرو اپنی موت کو، اپنے گھر میں بیٹھ کر کیا کرو، اپنی بیٹیوں کے سامنے کیا کرو، اپنے بیٹوں کے سامنے کیا کرو، کہا کرو میری بیوی ممی مرنا ہے تمہیں مرنا ہے، نہیں میری یہ تمہیں مرنا ہے، نہیں میرا پترا تمہیں مرنا ہے۔ اے میری بچیوں، پہلے بڑا پتر آیا، پھر چھوٹا پتر آیا، پھر نکی تھی آئی۔ میری اولاد، دنیا تے آن دی تہاڈی ترتیب ہے، دنیا تو جان دی تہاڈی کوئی ترتیب نہیں جے۔ میرے او بچیو، تہاڈا دنیا تے آن دا نمبر ہے، دنیا تو جان دا نمبر اونے لائے نے خرے کندے کیویں لائے نے۔ اوے یارو یہ تے ایڈی بڑی حقیقت ہے، اللہ دی قسم ہے ساڈے چوں کسے نوں یہ بھی نہیں پتا کہ اسی یہ جلسہ بھی پورا سننا ہے کہ نہیں سننا۔ ہم کہاں پھر رہے ہیں؟ یہ کون سا طریقہ ہے؟ وہ جڑے بندے نال انج دا موقع، وہ جنوں پھانسی ہونی ہوے انہوں تے پتا ہوندا ہے میں 5 دن بعد پھانسی چڑھنا ہے، سانوں تے بھی نہیں پتا بھی تھلڑا صاحب ہی اتارنا ہے کہ نہیں۔ وہ جدی زندگی دا انج دا معاملہ ہوے ہسدا چنگا لگدا ہے؟ ہائے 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 اللہ اللہ، میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رلانے سے کیا فائدہ، کپڑے لت گئے ننگا، او لوگو ننگا برہنہ ننگا ننگا، بالکل کپڑے لا کے الف ننگا کر دیتا گیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، غسل آپ دلایا، استنجاب کروایا، اسی کڈے بے باساں، اسی کڈے بے باساں لوکو، اسی کڈے بے باساں، اسی تڑیاں نام دے چنگے نہیں لگ دے، اسی اکھاں کڑ دے چنگے نہیں لگ دے، اسی تیڈے بے باساں کہ ساڈیاں شرم گاواں بھی توڑیاں نے تے ہوراں نے توڑیاں نے، سانو استنجے بھی کرانے نے تے ہوراں نے کرانے نے، سانو وضو بھی کروانے نے تے ہوراں نے کروانے نے، آکڑاں کادیاں آکڑاں کادیاں۔ اللہ اللہ میں قربان جاواں، غسل پہلے استنجا کروایا، پھر غسل، پھر وضو کروایا، پھر غسل کروایا، غسل کروا کے تے پھر کفن پا دیتا۔ اللہ اللہ میں قربان جاواں، پھر دے کے غسل گل وچ کفنی چاپائیا، او لے او چودھریا تیری ایوئی کمائیا، او لے او ویرا تیری ایوئی کمائیا، چھوڑ کے چلے تینوں پہنا تے پائیا، کسے بھی خیال کیتا نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، اعلان پھر ہو گیا ہے، فلانا بندہ او دی میت تیار جے، او دا جنازہ تیار جے، اج نماز دے ٹائم تے گھرے بیٹھے اذان ہو گئی ہے، جماعت دا ٹائم ہونے والا ہے، اٹھن لگا ہے تے کولوں بیوی نے آکھیا او بہ جاؤ جی، ویکھو نا بچے بیٹھے ہوئے نے، کڈی سونی مجلس لگی ہے، بڑا کوئی گلاں کر لئیے نا، اپنے بچیاں وچ بیٹھ کے نماز لیٹ کردا پیا ہے، اج اپنے بچیاں دے پیچھے اینے نماز عشاء لیٹ کیتی ہے تے کل آپ مر گیا ہے، اے دے بچیاں دا جنازہ کوئی نہیں لیٹ کیتا، اے کمڑا کڈا ہے۔ وہ جس اولاد پیچھے تو نماز لیٹ کرنا، اس اولاد نے تیرا جنازہ کوئی نہیں لیٹ کرنا۔ انہاں کہنا جی اٹھو جی ٹائم ہو گیا جی، اٹھو جی اٹھو جی اٹھو جی، ٹائم لیٹ نہ ہو جائے جی، اٹھو جی میت خراب ہو جائے گی جی، بہو آن لگ جائے گی، بسیدہ ہو جائے گی۔ او کمڑیا، اے کمڑیا سوچتے صحیح ذرا،
چک لیا گیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا۔ ہن آکھن زیارت کر لو آخری وار جے، ہن آکھن زیارت کر لو آخری وار جے، دیر نہ کریو اس دی قبر تیار جے، دیر نہ کریو اس دی قبر تیار جے، ویکھن پھر آئے سنو دوست تے یار جے، ویکھن پیارے پیارے تائیں چک کے قبرستان اندر لے جایا گیا ہے۔ مٹی دے تھلے، مٹی دے تھلے لوگوں مٹی دے تھلے دب دیتا گیا ہے، سلیپاں تے پا دتیاں گئیاں۔ اے ابو کہندا ہے میں اپنے بیٹے دے کمرے دے وچ وڈیاں وڈیاں لائٹاں لوانیاں نے، کیوں میرے پتر نوں اندھیرے تو ڈر لگدا ہے۔ اج وہی باپ کہندا ہے او سوراخ بند کر دیو، اوتھے گھا رکھ دیو، او سلیپ دے تھلے ایک چیت بنی او بھی بند کر دیو۔ پھر مٹی بھی ابے نے آپ پائی، مٹی بھی ابے نے آپ پائی۔ ویر جی ویکھ تے صحیح ذرا غور تے کرنا، غور تے کرنا، اللہ دے بندیا سوچ تے صحیح نا، سلیپاں پا دتیاں۔ پھر میریاں ماواں بہناں انہاں نوں کہیے نقاب کرو، اے کہندیاں نے مولوی تسی کیڑے روڑیاں وچ پے جے، نقاب دا دور کوئی نہیں، اے تے دکھیاں نوں سی گلاں نے، نقاب ہن ساڈے کول نہیں ہوندا، دوپٹہ تے دور دی گل ہے، ساڈے کول تے اپنے والاں دا بھی بھار نہیں چکیا جاندا، اسی تے بھی جناب کٹان واسطے پھرنیاں وا، بازار جائے ننگے ہو، شاپنگ سینٹر تے جائے ننگے ہو، باہر پھرے ننگے ہو۔ میری یہ بہنا ویکھنے کدوں تک تم ننگا لے کے پھرنی ہے، ذرا پتہ کرنے کدوں تک تم ننگا رکھ سکنی ہے۔ ایک وقت آنا ہے اس منہ نو چھپانا ہے، پہلے کفن دیاں چادراں چ چھپنا ہے، پھر جناب قبر دیاں سلیباں چ چھپنا ہے، پھر مٹی وچ چھپنا ہے، انج دا تیرا منہ چھپ جانا ہے کہ دوبارہ کسی نو نظر نہیں آنا۔ نہیں میری بہنا اج منہ لکان دیاں عادتاں پا لے، تاکہ کل جدو تیرا منہ قبر دیاں سلیپاں تے لکایا جاوے تے تینوں ڈر نہ آوے، تینوں خوف نہ آوے۔ اج عادتاں پا اپنے منہ نو لکان دیاں تے چھپان دیاں۔ اللہ اللہ قبر وچ لٹا دتا گیا ہے۔ میرے نبی نے فرمایا لوگ مٹی پاندے ٹوندے نے تے فرشتے وچ آ جاندے نے، وجاءتہم ملکانی اسودانی ازرقانی، بد صورت شکلاں بنا کے دو فرشتے آ گئے۔ یہ بندہ جلیٹی ہے قبر دے اندر، انہاں بٹھا لیا ہے، انہی دن نپ کے واپس مڑ دے پہنے۔ صحیح البخاری میں آتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرنے والا بندہ ان جانے والوں کے پاؤں کی آہٹ قبر میں سنتا ہے، وہ دے کنہ تک آہٹ جاندی ہے، وہ خدا ہائے میری امی میں نے چھاڑ کے گئی، اور میرا ابا میں نے چھاڑ کے گیا، اور میرے رشتہ دار میں نے چھاڑ کے گئے، سارے چلے گئے نے، کلا تنے تنہا دیری کوٹھڑی دے اندر آگے نے سائیں۔ انہاں پوچھیا من ربو کا من نبیوں کا ما دینوں کا، ادھر بے خدا تتر بتر کر دائے، رب دا تے پتہ ہی کوئی نہیں۔ اے سوالاں دے جواب رٹن نہیں ہونے، اے سوالاں دے جواب تانے نے جے من نال رب دا رشتہ جڑیا ہویا ہووے، جے من نال کملی والے نال پیار پایا ہووے، جے منو نبی پاک نال محبت کیتی ہووے، جے دنوں قرآن تے دین نو منیا ہووے، پھر آنے نے رٹے ماریاں نہیں آنے، اتے کھلو کے ادانا کیا کدوں جواب ہوندے نے، اور اتلا جہان ہو رہے تھلڑا جہان ہو رہے۔ اللہ اللہ میں قربان جاواں کسے سوال دا جواب نہیں آیا۔ دعا کرو اللہ کرے انج نہ ہوئے، یا اللہ ساڈے نال انج نہ ہوئے، اللہ ساڈے نال انج نہ ہوئے۔ کسے سوال دا جواب نہیں آیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فضرب ضربۃ بین اذنیہ، لوہے دا وڈا سارا بادام تے ہتھوڑا
لیا کے جناب فرشتے نے ماریا دے دوواں کناں دے درمیان اندر یعنی اس جگہ تے نبی پاک فرماندے نے اندے جناب درمیان اندر سر دے تھوڑا مار دیتا گیا ہے، جہنم بلو دروازہ کھول دیتا گیا ہے، جہنم دی طرفوں باری کھول دیتی گئی ہے، تھلے جہنم دا بستر تے جہنم دا لباس نو پہنا دیتا گیا ہے۔ ہن قیامت دیاں کمداں تک اس بندے نو آگا آگا آگ دا عذاب ہوندا رہے گا۔ یا اللہ سانو محفوظ فرما، اللہ سانو عذاب قبر تو محفوظ فرما، اللہ قبر دی ٹھنڈک نصیب فرما۔ ایک گندا بندہ ہے، ہن چنگا بندہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا چنگے بندے دے کول جان کڈن والے فرشتے آئے، آ کے کی کہندے نے او چس ایتھے ہی آ جاندی، مل ایتھے ہی پی جاندا ہے، ایتھے مل پی جاندا ہے، ایتھوں بس نا ہمیں اکھاں بند ہون دی دیر ہے، اے ہر شے دا مل پی جانا ہے، بس تھوڑا جا صبر کرو، تھوڑا جا تحمل کرو، تھوڑا جا شریعت تے چلو تے صحیح، اللہ دی قسمیں اکھ بند ہون دی دیر ہے، موج لگ جانی۔ فرشتہ آیا آگے کی کہندا ہے، اللہ دا قرآن بیان کردا ہے، فرشتہ آیا آگے کی کہندا یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ مطمئنہ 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 یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان جاکت مطمئن بدن وچوں باہر آ جا۔ اے روح گلا، روح جدو بندے دی پاک ہو جائے نا پھر روح اتنی پاورفل ہو جاندی، وہ فرشتیاں نال گلاں کر لگ جاندی، فرشتوں سے کلام کرتی انسان کی روح۔ یا ایتھا النفس المطمئنہ، اے پاک جان پاک بدن سے باہر نکلو۔ اور روح پوچھ دیئے کدھر جانا ہے، کتھے لے کے جانا ہے؟ اگو آواز آندی ہے ارجعی الی ربک، ارجعی الی ربک، تینوں تیرے اس رب کول لے جائیے جے کولوں ڈر کے تہجد ویلے اٹھ پیندا سے، تینوں تیرے اس رب کول لے جائیے جس رب دی یاد وچ سجدے چ ڈگ ڈگ کر کے رویا کردا سیں، تینوں اس رب کو لے جائیے جس رب تو ڈر کے تو دنیا دیاں مٹیاراں تو اکھاں پھیر لیا کردا سیں، تینوں تیری اس رب کو لے کے جائیے جس مالک دی خاطر تو دنیا دیاں ساریاں رنگینیاں چھڑ دتیاں، تینوں اس رب کو لے کے جائیے جدے تو ڈر کے زور اثر مغرب تی عشاء پڑھیا کردا سیں، تینوں اس رب کو لے جائیے جس رب واسطے سجدے چ سر رکھ کے روندا سیں جویں اللہ دے قدماں چ سر رکھیا ہویا ہے۔ اللہ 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 تیرے نقش پاک کی تلاش تھی، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں۔ فرمایا نماز انج پڑھیا کرو جویں تسی اپنے رب نو سامنے ویکھدے پئے ہو، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں۔ سسی تے فجر بھی پڑھی تے مالکا اے سمجھ کے پڑھی کہ تو سامنے ہی ہیں، اسی زور پڑھی تے پڑھی، اور جیڑیاں لکھاں کروڑاں نمازاں اے سمجھ کے پڑھدا رہے ہیں بھی ہاں میرا مالک میرے سامنے کھڑا ہے، آجا پھر آج تینوں وہ دے کو لے چلیے۔ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، ایک لفظ ایک لفظ کروڑاں عیداں لکیاں نے، ایک لفظ ارباں خرباں خوشیاں لکیاں۔ ارجعی الی ربک،
چل تینوں تیرے رب وال لے کے جائیے راضیۃ مرضیہ او تیرے تے راضی ہے تو او دے تے راضی ہے ہائے ہائے اور اللہ دے سامنے پہنچ گیا مالک کائنات دے سامنے کھلو گئی روح آسمان تو آدائیے فادخلی فی بادی فادخلی فی بادی وادخلی جنتی روح نکل گئی ہے بدن دے وچوں فرمایا جویں مشک دا منہ کھل جائے تے آرام نال پانی نکل جائے ایویں دے بدن وچوں روح نکل جاندی ہے فرشتہ ایک سونا جا کپڑا ریشمی جنت وچ لے کے آ خوشبودار او جم دل لپیٹ لی گئی ہے روح اگلا کہندا مینوں پکڑا جویں بندہ گلاب دا تازہ پھولا تندر پکڑے نا تے بندہ بار بار سونگدا ہے دوجا کہنا مینوں بھی دینا او کہندا کھلو جا یار بڑی تازگی لبدی پئی ہے فرشتہ کہندا کھلو جا یار سکون بڑا ملدا پیا ہے یار خوشبو بڑی پیاری آندی پئی ہے نا پہلے آسمان تے روح پہنچی ہے ہجے پہلے آسمان تے پہنچی کوئی نہیں تے خوشبوواں پہلے آن لگ پئیاں پوچھنا اور پوچھنا خوشبوواں کادیاں نے یہ تہجد دیاں خوشبوواں نے یہ فجر دیاں خوشبوواں نے یہ ظہر اثر مغرب تے عشاء دیاں خوشبوواں نے یہ نفلاں تے فرض دیاں خوشبوواں نے یہ رب دے راہ وچ رون دیاں خوشبوواں نے یہ تقوی دیاں خوشبوواں نے یہ سنت محمدی دیاں خوشبوواں نے اللہ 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 فرشتے گلاں کردے نے کون آ رہا ہے اے خوشبوواں جو آ رہی نے تے کون آ رہا ہے تیرے آنے کی خبر مجھے تیری خوشبو نے دے دی تیری خوشبو نے بتایا کہ تو آ رہا ہے اے کون آ رہی ہے جو خوشبوواں آ رہی ہیں میرے آقا فرماتے نے فرشتے دا نام نہیں دینے جڑا دنیا تے دا نام چنگا پہ گیا ہے کئی بندے نماز پڑھ کے انہاں دا نام ہی نمازی پہ جاندا ہے کیڑا بابا یار بابا بڑا پکا نمازی ہے وہ جڑا ساڈا بابا فلاں ہے نا انہوں کئی سال ہو گئے اذاناں کہندیاں فلاں قاری صاحب قرآن بڑا سونا پڑھ دینے فلاں عالم دین اللہ دا بڑا نیک بندہ ہے وہی نام تے لیا جاندا ہے وہ فلانا جڑا بابا نمازی سی نا وہ آ رہا وہ فلانا جڑا بزرگ سی نا جڑے کئی سالاں تو مسیح چ بانگاں دیندا رہیا جو آندا پیا ہے فلاں قاری جڑا رب دے قرآن نال پیار کردا سی جو آندا پیا ہے نبی پاک فرماندے نے پہلے آسمان تے جاندا تے دروازے کھل جاندے نے روح پہلے آسمان تے دوجی آسمان تے تیجی آسمان تے یہ روح کی معراج ہے یہ روح کی معراج ہے یہ روح کی معراج ہے ستویں آسمان تے روح پہنچ دیئے اللہ پاک فرماتے نے میرے بندے دا نام علیین وچ لکھ لاؤ علیین ایک مقام ہے جتھے قیامت تک نیکاں روحاں نو رکھیا جائے گا میرے پیغمبر فرماتے نے روح علیین اندر چلی گئی تے بدن چوترے پہ آئے بدن فروز وٹواں پہ آئے بدن شخوپرے پہ آتے پنجاب پاکستان اندر پہ آئے لٹایا گیا تے کپڑے اتار دیتے گئے نے غسل کروا دیتا گیا تے کفن پہنا دیتا گیا ہے فرمایا کیدا دل کردائی قبران چ جانو تو پوچھیں گا کسے دا نہیں کردا میں کہاں گا نہیں کردا ہے آج جڑا کاری سا مریا پیا دا دل کردا ہے نبی پاک فرماتے نے میت بول دیے لیکن دیے قدیمونی میں چھیتی لے جاؤ میں اپنے رب نال ملاقات کرنی میں تھک گیا دنیا تو تھک گیا وہاں دنیا دے روڑیاں تو آک گیا وہاں بس میرا دنیا تے دل نہیں لگدا میں چھیتی میرے رب کو لے جاؤ قدیمونی چھیتی لے جاؤ نا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نو قبر اندر لٹایا جاندا ہے مٹی پا دتی گئی ہے تے فرشتے آ گئے نے انہاں کے پوچھیا ہے مر ربو کا اٹھ کے سجی کبھی ویکھیا ہے تے انج لگا ہے بے جویں نا سورج ڈوبدا پیا تے کہندا ہے او یار بعد چ گلاں کریا جے میری نماز اثر جان دی مینوں نماز پڑھنا سبحان اللہ دنیا تے جڑیاں چنگیاں عادتاں پئیاں نمازی بندے دا تجربہ کریا جے کدی جڑا 5 وقت دا نمازی ہوئے گا نا او دی نماز لنگھ دی ہوے تے اونوں سکون ہی نہیں آندا
وہ کوئی گل شروع کرے وہ کہ یار وہ بعد چ پہ نماز پڑھ لے آ کام کرے کہ یار پہلے نماز پڑھ اتوں اتنے جائے گا یار کوئی جگہ ہے گی نماز پڑھ لے یار وضو دا نمازی بندے نو سکون ہی نہیں آتا جن دیر تک نماز نہ پڑھے اج وہ عادت قبر چ کام آ گئی ہے انہاں پوچھا مر ربو کا دس تیرا رب کون ہے کوئی ڈر نہیں کوئی خوف نہیں کوئی ٹینشن نہیں اللہ کی قسم ہم نے نمازیوں کو دیکھا ہے ہاتھ کڑیاں لگیاں نے چھانے والے چک کے جیل چ بھی سٹیا ہے تو انہیں ہاتھ کڑیاں نہیں ویکھیا انہیں آخیا جی کوئی نماز دا انتظام ہے تو دسو نماز پڑھ جنوں عادت پئی ہوے وہ عادت دنیا دے ہر خوف تو وڈی ہوندی ہے اج وہ قبر چ کم آ رہے کال کوٹلی نہ ماں نہ باپ نہ بہن نہ پرا نہ تایا نہ چاچا کوئی نہیں کلا کلا تنے تنہا قبر دی کوٹڑی دی اندر تے سامنے آ گئے نے فرشتے وہ اپنی کر دینے اپنی کر دائے وہ کہندا جواب دے وہ کہندا نماز پڑھن دے نماز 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 وہ کہندا بھائی یار ہن مک گئیاں نمازاں دا وقت لنگ چکیا ہے تو چھتی چھتی سوالاں دی جواب دینا اچھا پوچھو ہاں کی گل ہے مر ربو کا رب کون ہے تے کہندا ربی اللہ دعا کرو اللہ کرے جی آکھیے سی یا اللہ تینو تیری کبریائی دی قسم ہے یا اللہ اسی تیرے گناہگار بندے اپنا دامن پھیلا کے تیرے کولوں منگنے یا اللہ اے منہ چوں کڈ چھڈی یا اللہ ساڈا دل تیرے اختیار اندر ساڈی زبان تیرے اختیار اندر نبی پاک نے فرمایا ابن آدم کی ساری اولاد کے دل اللہ کی ان دو انگلیوں کے درمیان میں ہیں اللہ جدھر چاہے پھیر دے یا اللہ ساڈی زبان تو یہی لفظ نکل جائے ربی اللہ میرا رب اللہ ہے من نبیوں کا نبی محمد میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم مہا دینوں کا دین کیا ہے دینی الاسلام میرا دین اسلام ہے 3 سوال 4 سوال ہوندے نے اچھے بندے گندے بندے کولوں 3 تے چنگے بندے کولوں 4 3 سوال چوتھا سوال یہ آخری سوال ہے اس کے جواب پر گفتگو ختم ہو جائے گی چوتھا سوال یہ تینوں انہاں سوالاں دے جواب کتھوں لبے فرشتے پوچھتے ہیں صحیح البخاری میں ہے فرشتے پوچھتے ہیں تمہیں ان سوالوں کے جواب کہاں سے ملے تے بندہ کہندا قرأت کتاب اللہ مینوں اس سوالاں دے جواب قرآن وچوں لبے